میں ابراہیم اور حجر اسود دے درمیان نمازاں پڑھدا رہیا، ایک نہیں دو نہیں، ساری زندگی پڑھدا رہیا۔ امام حاکم رحمہ اللہ نے اس حدیث نو بیان کر کے فرمایا ھذا حدیث حسن صحیح علی شرط مسلم، فرماندے نے حدیث بھی ٹھیک ہے، یہ حدیث بھی صحیح ہے اور امام مسلم دیاں شرطاں تے پوری اتر دی پئی ہے۔ توجہ نال گل سن لو، انہیں نمازاں بھی پڑھیاں، انہیں روزے بھی رکھے، ساری زندگی بیت اللہ شریف دے اندر گزر گئی ہے۔ اللہ اکبر کبیرہ، اے اللہ دے گھر وچ بیٹھ کے بیت اللہ دے اندر ابراہیم دے درمیان والی جگہ تے بیٹھ کے ساری زندگی نمازاں پڑھدا رہا ہے، لیکن اس بندے دے دل دے اندر میرے نبی دے اہل بیت دا بغض آ۔ میرے نبی فرماندے نے داخل النار، آج یہ بندہ فوت ہو گیا ہے، آج یہ بندہ مر گیا ہے، فرمایا اندیاں نمازاں کم نہیں آئیاں، بیت اللہ چ بمنا کم نہ آیا، فرمایا بیت اللہ دے اندر حجر اسود دے کول بہ کے نمازاں پڑھنیاں کم نہ آئیاں۔ اللہ اکبر، مقام ابراہیم دے کول رکھے ہوئے روزے کم نہ آئے، ان دے دل اندر ایک رائی دے دانے دے برابر بھی اہل بیت نال بغض آ۔ فرمایا داخل النار، اے بندہ جہنم دے اندر جائے گا۔ اور ساڑھے تے خدا را ایویں فتوے نہ لایا کرو، اے تے جی اہل بیت دے گساخ نے، اے تے جی اہل بیت نو مندے نہیں نے، اے تے جی اہل بیت نال پیار نہیں کر دے۔ آؤ سن لو اہل حدیث دا منہج، سن لو اہل حدیث دا پیغام، سن لو اہل حدیث دا اعلان ہے۔ ساڑیاں تے عبادتاں بھی، ساڑیاں تے عبادتاں دا معیار بھی اہل بیت ہے۔ اگر ساری زندگی عبادت کردا رہا، ساری زندگی نمازاں پڑھدا رہا، ساری زندگی روزے رکھدا رہا، ساری زندگی حج کردا رہا، ساری زندگی نفل و نوافل پڑھدا رہا، ساری زندگی مسجداں وچ جمعے پڑھاندا رہا، ساری زندگی منبر تے چڑھدا رہا، ساری زندگی اللہ دے گھر وچ آندا رہا، ساری زندگی قرآن پڑھدا رہا۔ میرے نبی نے فرمایا ساڈا بھی اعلان سن لو، اگر تیرے دل دے اندر اہل بیت دی محبت نہیں، پھر تیری کوئی بھی عبادت قبول نہیں۔ اے ہے ساڈا اعلان۔